ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن أجمي هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الله والمتهمي سید و سرور محمد نور جان مہتر و بہتر شفیع مجرمان مہترین و بہترین انبیاء جز محمد نیست در ارض و سما مظہر نور جمال مصطفیٰ خواجہ عالم غلام مرتضیٰ قرۃ العین غلام مرتضیٰ خواجہ نور محمد باصفا۔ قابل احترام حاضرین و سامعین، برادران اسلام اور یاران طریقت، تحریک اتباع رسول دے منشور دے اندر ایک شک سی تحفظ ناموس رسالت و عقیدہ ختم نبوت۔ وہ اج ان دی پہلی جز تے بات ہوئے گی تحفظ ناموس رسالت تے۔ سورہ احزاب آیت نمبر 50 اور 57 نمبر آیت ہے۔ اللہ رب العزت ارشاد فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ، بلا شبہ بے شک وہ لوگ جو تکلیف دیتے ہیں اللہ کو اور اس کے رسول کو، اللہ کو اور اس کے رسول کو، لعنہم اللہ فی الدنیا والآخرہ، اللہ نے ان پر دنیا میں بھی لعنت فرمائی اور آخرت میں بھی لعنت فرما دی۔ وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا، اور ان کے لیے ذلیل کرنے والا عذاب تیار کر رکھا ہے۔ میں اس موضوع تے بات کرن تو پہلے اپنے احساسات نے نا جڑے ذرا او بیان کرن لگیا۔ میرے اپنے احساسات یہ نے کہ بچپن تو تربیت ہوئی ایک ایسے ماحول دے اندر جیڑا ماحول عشق مصطفیٰ دا سی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیار دل دے وچ، والدہ دی گود تو لگ کے پورے ماحول دے اندر، اور پھر جمعہ دے بھی جڑے موضوعات تسی سن دے رہے اور پھر جس ادارے دے وچ پڑھے آئے اتھے بھی سرکار دی محبت ہی دیتی گئی۔ جب میرے ذہن وچ بات آندی نہیں سی اور ذہن قبول کرنے واسطے تیار ہی نہیں سی ہوندا کہ کوئی ایسا بدبخت بھی ہوئے گا جڑا نبی پاک نو تکلیف دیندا ہے، ذہن ہی نہیں سی مندا۔ اور کدی کسی نے بات کرنی گستاخ رسول دی اے سزا ہے تے میں کہنا گستاخ ہے کون، ایڈا بدبخت ہے گا کیڑا ہے؟ ذہن اس واسطے جان واسطے تیار ہے ہی نہیں سی۔ لیکن پھر جس وقت باہر نکلے ویکھیا ماحول اور واقعتاً عبداللہ بن ابی منافق دی نسل ویکھی کہ جدوں اجے تک ذریت ہے اور شیطان دا نیٹ ورک ہے اور لوگاں دیاں گستاخیاں سامنے آئیاں، مختلف ممالک کفار دیاں، فرانس والیاں دیاں، دیگر ممالک دیاں گستاخیاں آئیاں سامنے، پھر پتہ لگا بھی اے ابلیس دا نیٹ ورک ہے گا تے ساڑیاں اس معاملے دے وچ کچھ ذمہ داریاں ہے نے بندیاں نے۔ اور پھر منافق کافر تہے گئی نے نا، کلمہ پڑھنے والے جڑے اس دور دے وچ کلمہ بھی پڑھ دے سن اور گستاخیاں بھی کر دے سن۔ جدو نبی پاک دے دور وچ گئے نے جنہوں حضور نے فرمایا خیر القرون کرنی، سارا نال چنگا میرا زمانہ ہے، تے جدو اودوں ہیگے سن تے پھر اندازہ ہویا کہ اجے بھی ہیگے نے۔ صحابہ کرام نے اور عاشقان رسول نے اودوں بھی اپنی ذمہ داریاں ادا کیتیاں تے اج بھی عاشقان رسول دیاں ذمہ داریاں ہیگیاں نے جیڑیاں انہاں ادا کرنیاں نے، کر رہے نے تے قیامت تک کر دے رہن گے۔
اسی حوالے نال جدو تحریک اتباع رسول صلی اللہ علیہ وسلم دا قیام عمل وچ آیا تے ایک شک اے بھی رکھی تحفظ ناموس رسالت کہ جتھے کوئی گستاخی دی کوشش کرے گا، کوئی گندا گند پھیلان دی کوشش کرے گا، کوئی غلیظ غلاظت پھیلان دی کوشش کرے گا، کوئی گستاخی نو سامنے لیان دی کوشش کرے گا، تحریک اتباع رسول والے اٹھ کے ان دا مقابلہ کریں گے، انہوں پورا سمجھاؤں گے کہ انسان دا پتر بن جا، نہیں بنیا تے انہوں جن دا ارادہ ہے، سوچ ہے، جن دے بارے فکر ہے، نیگیٹیو جا رہا ہے، جدو سمجھان تک سٹیج ہوئی تے سمجھاؤں گے، یہ نہ سمجھا تے مقابلہ کرنے گے پورا انشاءاللہ العزیز۔ میں نے ایک گل تے دسو، گل ہے تو انہوں اللہ نے عزت دیتی ہوئے ڈیرہ بھی ہوئے، سادہ جی مثال ڈیرہ بھی ہوئے، شادیاں بھی ہوئی آن، ایک تو زیادہ شادیاں شریعت کنیاں دی اجازت ہے، 4 دی، ایک بندے دیاں 4 بیویاں بھی ہون، 3 ہون 4 بیویاں بھی نے، ایک بندہ انہیں جناب انہوں اللہ نے اولاد بھی دیتی ہے، کچھ 7-8 بیٹے بھی نے ہوں دے، ایک بندہ جناب ان دا ڈیرہ بھی ہے پورا چلدا ہے پکدا ہے پیا، اور جناب ان دے ڈیرے تے لوگ آندے جاندے بھئی انہوں نے غلام بھی رکھے نے، نوکر بھی نے، ان دے دوست بھی نے، جنہاں نالو بیٹھدا اٹھدا ہے اور سمجھدا بھی ہے میرے دوست احباب نے، پیار والے میرے یار نے، ان دے دوست بھی نے، ان دے غلام بھی نے، ان دا گھر بھی ہے، ان دے بیوی بچے بھی نے، ان دا پورا نیٹ ورک بھی ہے، ان دا پورا ایک نظام بھی ہے، اور ڈیرے والا الیکشن بھی لڑدا ہوئے، موقع آوے تے کدی ایم این اے ہو جاندہ ہے، کدی ایم پی اے ہو جاندہ ہے، اینج ہو سکتا ہے جی، ہندہ ہے نا، ہندہ ہے ڈیریاں والے اس طریقے نال ہندہ ہے ایک نظام۔ ہون کوئی بندہ اٹھ کے ایک بندہ ہے جیڑا انہوں ووٹ بھی دیندہ ہے تے او دے واسطے ووٹ مانگدا بھی ہے، ایک عقلی گل کرن لگا جی ہر بندے دی سمجھے چاہے گی، تسی ہر بندہ جواب بھی دیو گے انشاءاللہ تعالی، ان دے کوئی منطقی قضیہ نہیں ہے گا، میں تسی آکو دائمہ مطلقہ ہے تے سانو تو اندہ پتہ ہی کوئی نہیں، مطلقہ عامہ ہے سانو تے اندہ سوری کوئی نہیں ہے گا، سادہ جی گل ہے، سکول کو پڑھے آئے تاں نہیں پڑھے آئے تاں، انہوں ووٹ بھی دیندہ ہے، ان دی سپورٹ بھی کردہ ہے، ان دے واسطے ووٹ بھی مانگدہ ہے، جدوں ان دے پتر انہاں دی گل لاوے تے ہر پتر نال برابر دا پیار کردہ ہے، ہر بیٹے نال پیار کردہ ہے، ہر غلام نال بھی پیار کردہ ہے تے ہر بیلی دی بھی عزت، جیڑا ڈیرے تے بیلی آوے انہوں رسپیکٹ دیندہ ہے، کیوں؟ بھائی یہ ساڑھے چودھری صاحب دا بیلی ہے، اے غلام ہے، وہ بچیا کیا آلی ان دا بھی پیار تے احترام ہے پورا، کیوں؟ اے ساڑھے چودھری صاحب دا غلام ہے۔ اور جناب بیویاں دی بات آوے تے بیویاں نے ہوندیاں تے ہر بیوی دا احترام کرے تے ادب کرے دلوں ہر ایک دا، کیوں؟ اے مائی صاحبت ساڑھے چودھری صاحب دے گھر والی نے عزت کرے احترام کرے، اے ساڑھے چودھری صاحب دے گھر والی نے پوری عزت کرے، اور پھر جناب چودھری صاحب دی گڈی آوے تے گڈی نو کپڑا بھی مارے، چودھری صاحب دا مال ڈنگر ہے تے مال ڈنگر دا بھی احترام کرے، ہر نسبت والی شے دا احترام کرے، چودھری صاحب دا عقیدت مند، چودھری صاحب دی اولاد نال بھی پیار کردہ ہے، بچیاں نال بھی پیار کردہ ہے، بیویاں دا بھی ادب احترام کردہ ہے، دوستاں نال بھی پیار کردہ ہے، چودھری صاحب نال بھی پیار کردہ ہے، تے انہاں دیاں نسبتاں نال بھی پیار کردہ ہے۔ ہون تسی یہ دسو کہ وہ چودھری صاحب دا فرمانبردار تے مخلص ہے یا نہیں؟ کوئی ایک بندہ بھی بچو آکھے نہیں جی، ایک ہے کہ نہیں؟ تے ایک بندہ آکھے چودھری صاحب ووٹ تو آڈا تے بچو کسی اور نو بھی آشڑے نہیں ادھر تو انجی کام ہے میں ووٹ تے نہیں دینے ہوندے نے نا جی، سارے انہوں دعوت دیتی ہوندے نے تے جیڑا جد جاؤں دے گل چار پا ہوندے نے، یقین کرنا ہو کسے پاسے دے بھی نہیں جرائے جائے، جیڑے انج ہوندے نا انہوں بھی آن دیو تے انہوں بھی آن دیو، میں ووٹاں دی گل نہیں، میں وفاداریاں دی اصل گل کر رہا، لیکن ووٹاں دی ایک مثال دے رہا، جڑے ہر پاسے آندے نا تم ہی آ جا تے انہوں بھی وکھریاں بہ گیا کہ تینوں دے دیاں گے، دوجے نوں بھی آ کے تیرے ہی نے ووٹ، انہوں آ کے تیرے ہی نے ووٹ، او کسے پاسے دے بھی نہیں جے رہ جاندے، جنوں دینا ہے انہوں پتہ ہوئے بھی انہوں دینا ہے تے جنوں نہیں دینا انہوں پتہ ہوئے بھی انہیں مینوں نہیں دینا، او بندہ جے جن دے بارے لوگ فیصلہ کر دینے، بالکل ٹھیک ہے۔ اور ایک اگلی گل بھی دساں، جنوں پتہ ہے نا بھائی میں نوں ٹھوک کے جواب ملیا، انہوں نے کہا نہیں پات تینوں نہیں دینا،
وہ بھی وہ پیار کرتے جی بھی بندہ کھرا جے یہ جدو ساڈے نال لگا نا تو مخلص ہو کے ہی لگے گا. ہوں سمجھے ہو بندہ کھرا ہونا چاہیے. گل سمجھ آ رہی ہے؟ اگلی بھی آئے گی انشاءاللہ العزیز. ہوں مینو یہ دسو بھی جہاں بندہ چوہری صاحب نال آکھے چوہری صاحب تہاڈا تے وچوں ادھر بھی ساز باز تے ادھر بھی ساز باز وہ ذلیل ہوے گا. انہوں کی آندے نے منافق. منافق ہی ہے نا وہ بندہ منافق ہے. منافق دا مطلب ہے دو رخا ادھر بھی چلتا ہے ادھر بھی چلتا ہے. اور اج جی نہیں ہوں مثال میری تے سمجھ گیا ہوگے نا. ہاں تے جیڑا بندہ چودھری صاحب دے نال تا وفاداری کردا ہوے وفاوے بھی نہیں چودھری صاحب تہاڈا وفادار ہاں تے چودھری صاحب دیاں بیویاں دی گل آوے تے کسے نہ کسے بیوی دے بارے منفی گلاں کرے تے چودھری صاحب چوں تے مطمئن ہون. سمجھ آ رہی؟ چودھری صاحب چوں بیویاں تے مطمئن ہون تے او کسے ایک یا دو دے مخالف چلے تے خلاف گلاں کرے. او چودھری صاحب دا سجن ہے وے نہیں ہے. جیڑا بیویاں دے بارے تا عقیدت رکھے پر اولاد دے وچوں آکھے بھی آ ٹھیک ہے تے آ غلط ہے. چودھری صاحب سارے تے ہی مطمئن ہون. چودھری صاحب آکھن بھی میرے سارے پتر ہی چنگے نے تے وہ آکھے آ چنگا نہیں تے آ چنگا ہے. چودھری صاحب دا خیر خواہے گا نہیں. ٹھیک فیصلہ کر رہے ہو نا؟ اس فیصلے تے کوئی شک تا نہیں ہے گا. اگلی گل پھر کرنے آ. چودھری صاحب تے بیلی نے جننے بھی آ کے بہندے نے ایک دی مخالفت کرے تے ایک نال پیار کرے چودھری صاحب دا وہ سجن ہے وے. چودھری صاحب آکھن میرے سارے بیلی چنگے نے. وہ آکھے نہیں چودھری تینوں نہیں پتا مینوں بڑا پتا ہی آ چنگا نہیں تے او بھی چنگا نہیں. او چودھری صاحب دا مخلص چودھری صاحب دے غلاماں چو ادھیاں نال پیار کرے تے ادھیاں نال نفرت تے بغض رکھے. دسو او چودھری صاحب دا سجن ہویا نہیں. اور اسی طریقے نال سارے نال پیار کردا ہے پر چودھری صاحب دی گڈی نوں ٹھڈے ماردا ہے آندا یہ نہیں چنگی ہے. اونوں پیار ہے ہیں اور پیار والے تو گڈیاں نوں بھی چومدے نے. ایویں گل ہے کہ نہیں؟ ٹائراں نوں بھی چومی جان گے بونٹ نوں چومی جان گے جتیاں نوں چومی جان گے. کیوں؟ وہ جتی نوں نہیں چومدے وہ اصل چ کینوں چومدے نے؟ وہ چودھری صاحب دے پیراں نوں چوم رہے ہوندے نے. وہ جتی والے نوں بوسے ہوندے نے. ایک گڈی نوں بوسے نہیں. اے بوسے کنوں نے؟ گڈی والیاں نوں بوسے نے. ہاں جی اگر یہ گل نہ سمجھ آوے حاجی عبداللہ کہندے نے میں سمجھا دینا تانوں جے نہیں سمجھ آوندی. اور جدوں منڈیاں دے اتردے سن تے راہ تے ہور بھی بڑے سن پر ایک کچا جہا راہ منڈیاں دے تو لگ کے قلعے شریف نوں آਉਣ والا. حاجی عبداللہ نے انج کر کے جناب جی انج جُتی کچھے مار لینی. مہر صاحب نے جُتی لاؤنی تے کہے تسی جُتی پاؤندے کیوں نہیں روڑ وج جان گے. کی مسئلہ ہے؟ اکھاں چوں آنسو بہا دیا جانا ایتھوں لنگ کے پرا نرنجنی دے کولوں دی اورا لنگ کے تے آ جانا. انہاں نوں منڈیالا بھی چنگا لگدا سی راہ بھی چنگا لگدا سی نرنجنی پنڈ بھی چنگا لگدا سی. انہاں نوں بیڑی بھی چنگی لگدی سی دریا بھی چنگا لگدا سی. انہاں نوں قلعے شریف دیاں ٹاہلیاں اونچیاں اونچیاں نظر آوندیاں او بھی چنگیاں لگدیاں سی. چنگا کی سی؟ کیوں جی اے کیڑی شے چنگی لگدی سی؟ او کسے پوچھیا بابی او آنسو بہا دیو کوئی فوتگی ہو گئی؟ انہاں کہا نہیں. کوئی مر گیا؟ انہاں کہا نہیں جی. تے پھر روندے کیوں جے؟ کیوں رو رہے جے؟ انہاں کہا پترا تانوں نہیں پتا ہے بابا رونا جو پیا ہے اکھاں چوں آنسو. میں آکھیا پوچھ ہی لواں بزرگا جا کوئی پانی پینا ہی؟ انہاں کہا نہیں پترا. بابا جی بیٹھ جو 2 منٹ اے کیوں روندے جے؟ کوئی فوتگی ہو گئی؟ انہاں کہا پترا نہیں ہے تے پھر کیوں روندے جے؟ انہاں کہا تانوں اس رونے دی حال حقیقت تے ہے کچھ معلوم تینوں محبوباں دے جلوے اگے تے اساں غلامی چائی محبوباں دے جلوے اگے اساں غلامی چائی رومن پٹن کار ہمیشہ تے اوس سانوں فرمائی جنہ دے دل عشق سمالا جنہ دے دل عشق سمالا رونا کم اللہ وچھڑے رومل مل دے رومل رون دے ٹر دے راہ جنہ دے دل عشق سمالا جنہ دے دل عشق سمالا تے رولا کم انہاں وچھڑے رومل مل دے رومل تے رو
دے راہ بچیو تھانوں نہیں پتا ہے آنسو کیڑے نے اے موتی کیڑے نے ویکھن نوں سارے موتی کو جا نظر آندے نے پر سارے اکو جا ہے گے او نہیں تسی اکو ہی سمجھ دے ہو اے موتی ہور نے لگنا ٹھیک ہے بابا جی ساڑی سمجھ میں چون والی گل نہیں ٹھیک ہے تسی جا سکدے ہو بزرگاں نے جتیاں کچھے ماریاں ہونیاں کسے پوچھنا اے بابا جی کدھر نوں جا رہا ہے جو جتی کیوں کچھے ماری ہوئی ہے پاؤں دے کیوں نہیں جو ٹوٹ گئی جتی انہاں گیا نہیں تے پھر پیری کیوں نہیں پاؤں دے انہاں گیا پتر تو آنو نہیں پتا تو آنو نہیں پتا انہاں کیا پھر بھی سانو جا دسو جا کی وجہ ہے انہاں کہنا پتر ساڑھے واسطے تو آڑی گل نہیں کردہ ساڑھے واسطے وادی مقدس شروع ہو گئی ہے وادی مقدس دے پیچھے کا کہانی ہے کو تور تے حضرت موسیٰ علیہ السلام گیا تے اللہ فرمایا فاخلانا علیک جتیاں لاؤ جی کیوں انکا بالوادی المقدس توا تسی وادی مقدس دے وچ آ گئے ہو جتی لا لو ہاں جی تے انہاں کہنا ساڑھے واسطے وادی مقدس شروع ہو گئی ہے وہ کی چکر سی نسبت دی گل سی نا نسبت دی گل سی ایک پتھر ہوئے پتھر ایکو جگہ تو کٹیچا وہ خانے کعبے نال لگ گیا قابل احترام ہے کہ نہیں ایک پتھر روضہ رسول نال لگ گیا لوگ نہ شورتیاں دے اگے ہاتھ بن میں تر لے یار ایک باری ہاتھ لا لیں تیری خیر ہوئے پہرے دارا او بابے جاؤ تھے ترلا لیا تیری خیر ہوئے پہرے دارا میں تینوں بھی کچھ نہیں آندہ تو جو بھی ہے ہمیں تو اپنی ڈیوٹی صحیح پہ دیندہ ہے تو بزرگاں لکھیا کنیاں نے علماء نے انہوں نے آکھیا جی تھے اے نانا ایڈے سخت کھڑے ہون تے عاشق پتہ نہیں کرن کی ہوتے تیری خیر ہوئے پہرے دارا روزے دی جالی چوم لین دے ایڈا ترلا وہ کی جالی لویا ہے نا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد میں کہا تیری خیر ہوئے پہرے دارا روزے دی جالی چوم لین دے ایک لوہا اتھے لگا ہے ایک پتھر اتھے لگا ہے ایک ٹائل اتھے لگی ہے انہوں چوم دینے کے نہیں بندے تے دبئی ایئرپورٹ تے میں اتریا نا جدوں میں عمرے واسطے گیا تے ادھروں دی بایا ادھروں دی تے جدوں اتھے اتریا تے کمال ٹیلاں لگیاں تے کمال جناب پتھر تے ود تو ود پر میں کسے بندے نو اتھے اے نہیں ویکھیا کہ ایئرپورٹ دی ٹیل نو کو بندہ چومدہ پیا ہوئے کیوں مگر نسبت ہی کو نہیں نسبت ایئرپورٹ دی ہے نا ہن ایئرپورٹ نو کون چومے تے ادھر بارگاہ رسالت دی نسبت ہے ادھر مسجد نبوی دی نسبت ہے مسجد اقصی نال لگے پتھر دی مسجد اقصی دی نیت ہے ادھر جناب خانے کعبے دی نسبت ہے نسبت نال احترام ہو گیا نا اور کسے بزرگ دے نالین شریف ہون رکھی ہوئے کٹھے کر کے انج تے او نالین پاک یا کسے ہستی دی واسکٹ ہوئے تے او انج پرانی تے جناب بسیدہ ہاتھ بھی انہوں لایا پھٹ دی پئی ہوئے پرانا جا کپڑا تے انہوں تسی دسو نہ کسے نو مارکیٹ لے جو ان کو پاجی میں بیچنی ہے کوئی 10 روپیہ دے گا 10 روپیہ دے گا تے جدو پتہ لگ جاوے اے خواجہ غلام مرتضیٰ دی واسکٹ ہے بندیاں لکھا روپیہ لے کے آ جانا ہے تو لاکھ چک اور مینو 2 لاکھ چک یار اے 5 لاکھ پھڑ یار تے واسکٹ اور مینو پھڑا اے چکر کی ہے وجہ کی ہے نالین شریف انج کٹھے کر کے رکھے ہوئے نے کٹھے کر کے پے نے انہوں جناب تسی جا کے مارکیٹ بیچو کسے نو دسو نہ نسبت دا پتہ ہی نہ ہوئے کسے بندے نو آکھو جی 100 روپیہ دے لے کسے نہیں لینے تے جی عاشقاں چ رکھ کے نسبت دس دیو او لکھاں دے وچ بھی مول لگ جان گے موڑ کسے دینے کوئی نہیں تے گل کی ہوئی ایندا مطلب ہے کہ گل نسبت دی ہے نا ہن اوہی نالین شریف پے ہون ایک بندہ انہا ہی نالین نو چومدہ اکھاں نال لاندا ہے کہ اے میرے آقا دے نالین نے سر تے رکھدا ہے میرے آقا دے نالین نے انہیں عزت چمڑے دی کیتی ہے یا آقا دی نسبت دی کیتی ہے ایویں ہی ہے کہ جے کوئی بندہ خدا نہ خواستہ توہین کرے اور نالین شریف سامنے پہنتے پتہ لگے یا فنا فر رسول دے نالین نے یا نبی پاک دے نالین نے یا کسی فلان صحابی دے نالین شریف نے
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نالین مبارک نے تے کوئی بندہ خدا نہ خواستہ تھک سٹ دا اور نفرت دا اظہار کردا ہے تے انہیں اس چمڑے تو نفرت کیتی یا اس نسبت نال نفرت کیتی؟ اینی نسبت نال یہ دائرہ اسلام تو خارج ہو کے کافر ہو جائے گا فتویٰ جڑے مرضی دارالفتاء تو۔ ہن مینوں یہ دسو نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے نال جڑا پیار کردا ہے سچا پیار کردا ہے، آپ دے صحابان دی بھی سچی عقیدت، امہات مومنین دی بھی سچی عقیدت تے ادب تے احترام، آل پاک دا بھی سچا ادب تے احترام، اور نبی پاک دے غلام جڑے نے اولیاء کرام انہاں دا بھی سچا ادب تے احترام، ہر حضور دی ہر نسبت نال پیار کردا ہے، ان دے مخلص ہون وچ اور غلام ہون وچ اور مسلمان ہون وچ اور عاشق ہونے وچ کوئی شک ہے نہیں ہے گا۔ تے جڑا نعوذ باللہ نبی پاک دے خلاف بولے، جڑا نبی پاک دے خلاف بولے وہ کون ہے؟ ہاں جی اللہ نے فرمایا وہ نبی دے خلاف نہیں بولدا پیا، وہ اللہ نو تکلیف دیندا ہے۔ ان الذین یؤذون اللہ ورسولہ، بے شک وہ لوگ جو اللہ کو اذیت دیتے ہیں، اللہ کو تکلیف کنے دینی ورسولہ، اور اس کے رسول کو۔ مفسرین نے دے اوتے لکھیا کہ اللہ نو تے تکلیف کو دے سکدا ہی نہیں، تکلیفاں تے نبی پاک واسطے ہی سن نا، تے جڑا بندہ نبی پاک نو تکلیف دیندا اللہ نے فرمایا او اللہ نو تے اللہ دے رسول نو تکلیف دے، اللہ نو۔ اور علامہ اسماعیل حقی رحمۃ اللہ علیہ تفسیر روح البیان دے باس کردیا اینڈ دے نتیجہ کڈیا، انہاں کہا دا من ازار رسولہ فقد ازل اللہ، جن نے اللہ دے رسول نو تکلیف دیتی انہیں اللہ نو تکلیف دیتی ہے، تے جن نے اللہ نو تکلیف دیتی وہ گیا سیدھا جہنم وچ، او تے باز او تے نہیں روک سکدا راہ دے وچ۔ ہاں جی نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے دور وچ اس طرح دے جڑے نے نا تتورے ہیگے سن اور بدبخت لوگ موجود سن۔ نبی پاک علیہ السلام ایک جگہ ڈاچی گم ہو گئی تے صحابہ ڈاچی لبن لگ پے تے وچ نا منافقاں گلاں کیتیاں، لو ڈاچی دا بھی نہیں پتا، اون جاندے نے سانو فلانی گل دا پتا فلانی دا۔ سرکار نے جدو خبر ملی نا تے آپ نے فرمایا اچھا، فرمایا او فلاں گھاٹی دے وچ ایک ٹاہنی نال اڑی جے، جاؤ لا لیو جا کے، فرمایا ٹاہنی نال اڑی جے جاؤ لا لیو۔ اچھا یہ مختلف مفسرین نے اس واقعے نو نقل کیتا، ٹاہنی نال اڑی جے جا کے لا لیو۔ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا ٹاہنی نال اڑی جے تے لا لیو، تے منافق ہی سن نا، ہیں اور بدبخت سن، انہوں نے اگلی گل شروع کرتی، مخول کرن لگ پے۔ انہاں کہ اللہ ویکھ لو اونج آندے نے ڈاچی ٹاہنی نال اڑی جے، اتھوں لا لیو جا کے، اونج ڈاچی دا دس دینے ساڈا پتہ ہی کونی، اسی وچوں ہور تے اتوں ہور تے نال لگے پھرنے آں تے ساڈا پتہ ہی کونی، ہے پتیاں مارن تے مذاق کرن تے مخول کرن۔ بدبختی دی اس تو وڈی انتہا کی ہو سکتی ہے؟ اور میں جڑا دین پڑھیا ہے نا ان دے وچ جڑی ایمان دی بات آئی ہے، ایمان کیندا ہے اللہ رسول نال انا پیار، خلاف گل سننی کو نہیں، بس منفی تے نیگیٹو جن دے وچوں کوئی شان دے وچ ذرا کوئی کمی کوتاہی کمزوری آوے، جن نے وہ گل سن کے بھائی نہیں دل وچ اون دا بیڑا غرق ہویا نہیں، لینا لا جاں گا حوالیاں دیا انشاءاللہ۔ ہاں جی انا پیار ہوئے، عقیدت ہوئے، اخیر دی عقیدت ہوئے۔ ایک بندہ میں نے آندھا ہے اخیر دی عقیدت اللہ نال ہونی چاہیے، تسی آندھی اللہ دے رسول نال ہونی چاہیے، سمجھ آئی؟ بڑا بریک اعتراض ماریا بھائی انہوں نے آکیا حدوں بہت ہی تے اللہ نال ہونی چاہیے محبت، حدوں بہت ہی محبت تے عبادت ہے، تسی آندھی ہو اللہ دے رسول نال حدوں بہت ہی ہونی چاہیے۔ میں آکیا اللہ نال بھی حدوں بہت ہی تے اللہ دے رسول نال بھی حدوں بہت ہی ہے، وہ کیوں؟ میں آکیا اللہ دے رسول دی جڑی عظمت تے شان ہے ان دی کو حد ہے، جے تینوں پتا تو تو میں نو دس دے حد تے اگلی گل آپا کر رہا ہے، حد کو ہے تینوں پتا ہے حد دا ہے نہیں، تے میں کہا جدو تینوں پتا ہی نہیں حد کنی کو ہے تے پھر محبت بھی حدوں بہت ہے، انہوں نے کہا فرق کی ہوئے گا؟ میں کہا انہا فرق تھوڑا ہے، وہ لائق عبادت ہے، وہ اللہ ہے،
وہ رب ہے، وہ خالق ہے، وہ پیدا کرنے والا ہے. نبی پاک نو انہیں پیدا فرمایا ہے. وہ خالق ہے، حضور مخلوق نے، اینا فرق تھوڑا ہے. وہ بھیجن والا ہے، مرسل حضور مرسل رسول نے. وہ رسول بنان والا ہے، حضور رسول نے. یہ فرق تینوں تھوڑا ہے. وہ خالق حضور مخلوق، یہ فرق تھوڑا ہی. اسی حضور نو اللہ سمجھ کے پیار نہیں کرتے، اللہ دا رسول سمجھ کے پیار کرتے تے محبت تے پیار. میں اگے سانو حد دا پتہ ہی کوئی نہیں. ادھر بے حد اللہ سمجھ کے، ادھر بے حد رسول سمجھ کے. حد ہے ہی کوئی نہیں. اینا فرق تھوڑا ہی ہے. جی ٹھیک ہے. میں اگے چلو پھر انہوں پکا لیا چنگی طرح، بھلے نہ تھے. محبت تے پیار. ہوں گلاں کرتے سن، پتہ ہی نہیں ساڈا تو پتہ ہی نہیں، نال لگے پھر ساڈا پتہ ہی نہیں. ایسی سی نا گل، ساڈا پتہ ہی نہیں. اللہ پاک فرمایا سونیا اے تے اے ہی گئے بلا لے انہاں نے. بھائی ساڈا تے عقیدہ ہی ہے کہ حضور نو جنہ بھی علم اللہ پاک دا دیتا ہوا ہے ایویں ہی. پر کئی لوگوں نے یہ ٹینشن ہے کہ جنہ کو اللہ دسدا سی انہاں کو ہے وے باقی نہیں. میں آکھے باقی نہیں والے تہاڈا ذہن کیوں جاندا ہے؟ جنہ کو اللہ پاک دسدا سی تینوں یہ پتہ ہے بھی اللہ پاک نے دسیا کنا کو ہے؟ یہ تو ذرا مینوں دس. حضور انتظار کرتے سن تے جدوں وہی آندی سی حضور دس دیندے سن، اونی دیر تک نہیں سن دس دے. میں آکھیا جن نے دتا ہے علم تینوں میں بے شمار روایتاں اے دس دینا واں. اللہ پاک نے انی طاقت دیتی ہوئی سی سونیا، جدر توجہ کرو گے ہر شے سامنے. پر کدی کدی جبریل امین دی ڈیوٹی لگ جاندی سی، تو نوکر ہے غلام ہے، اے جا کے گل دس دے. میرے محبوب دی ادھر توجہ نہیں، ہن اس ویلے ادھر ہے تے تو جا کے اے گل دس دے. جیڑی جبریل لے آندے سن تاں وی ٹھیک، تے جی حضور توجہ فرما دے سن تے اگے شے اڑدی کوئی نہیں سی. جدوں فرمایا کہ وہ فلانی جگہ تے اڑی جے، ادوں کسے وحی دی انتظار تے نہیں کیتی. تے جدوں انہاں گلاں کیتیاں منافقاں نے، اللہ پاک فرمایا سونے انہاں نوں سد لے. غزوہ تبوک تے اور بعد نے غزوہ خندق دے والے نہ لکھیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے غزوہ خندق تے ماریا نا جس وقت او کدال تے آپ نے فرمایا روم دیاں چابیاں ساڑھے ہاتھے چا گئی. تے عاشقاں نے آکھیا گل بن گئی. آقا نے فرما جو دیتا ہے ہون ہر شے ساڑھے ہاتھے چا گئی. ساڑھے آقا نے ایک اے سوچ، دوجی اے سوچ، پیشاب کرنے جانا ہوئے دو بندے نال لے کے جاندے نے، سردی تو ٹھر دے باہر نہیں نکل دے. اے فلان صحابی ویکھو ادھر گئے نے ادھر نو نہیں گیا، فلان صحابی ادھر گئے نے ادھر نو نہیں گئے، ڈر دے انج تے اونج گلاں کردے نے. روم دیاں چابیاں ساڈے ہاتھے چ آ گئیاں. ایک سوچ اے سی، اے کندی سی؟ منافقاں دی یہ سوچ سی. عاشقاں نے آکھیا آ گئیاں اج نہیں تے کل آ گئیاں چابیاں. اے جے ایمان اصل. اقبال نے آکھیا عقل کو تنقید سے فرصت نہیں، عشق پر اعمال کی بنیاد رکھ. اور ڈاکٹر اقبال نالوں بہت سیانے آ گئے ہو. اور جیڑا ججاں کے کھلوندا سی تے ججاں دے منہ پواں چھڑدا ہوندا سی. ایڈوکیٹ سی نا، وکیل سی، بیرسٹر سی، جرمنی تے یو کے چوں پڑھ کے آیا سی. اور انہیں آکھیا خرد کی گتھیاں سلجھا چکا میں، عقل دیاں تے انج گنجل کڈ کڈ کے بڑے گنڈا کھول کھول کے رکھ دیتیاں. میرے مولا مجھے صاحب جنوں کر، یا اللہ ہون میری دعا ہے ہون مینوں عاشق رسول بنا دے، مجنوں بنا دے، حضور دا دیوانہ بنا دے. ڈاکٹر اقبال نال بہت سیانے آ گئے نے، بیٹھے دین دی تبلیغ شروع کر دیندے نے. الف و با آوندی نہیں، گرمیاں سردیاں دے استنجے کرن دا پتہ نہیں. ہاں جی کسے لفظ دا کوئی سیغہ نہیں ہوندا، بسم اللہ دی ترکیب نہیں ہوندی، ترجمہ نہیں کر سکتے، بیٹھے دین تے گل شروع کر دے. واہ لے یا واہ بھائی. انہاں نے آکھیا گلاں بڑیاں کردے نے. اللہ پاک فرمایا سونے انہاں نوں سد لو، انہاں نوں پوچھو ذرا
انہوں نے کیوں بکواس کی تھی پوچھو. جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں نے بلایا نا، بلا کے فرمایا تساں یہ گلاں کیتیاں نے؟ چپ. فرمایا کیوں کیتیاں نے؟ حضور اسی تے رواجی گلاں پہ کردے سن. لکھیا پتہ کتنے اے قرآن دے اندر جی لکھیا وَلَئِن سَأَلْتَهُمْ، اگر آپ ان سے پوچھیں، حوالہ بھی تو انداز دینا، وَلَئِن سَأَلْتَهُمْ، پوچھیا نا سرکار نے بس تساں گلاں کیوں کیتیاں نے؟ وَلَئِن سَأَلْتَهُمْ، اگر آپ ان سے پوچھیں، لَيَقُولُنَّ، تو وہ ضرور کہیں گے، اِنَّمَا كُنَّا نَخُوضُ وَنَلْعَبُ، ہم نخوض و خوض، کھیل، ونلعب، کھیل کود، ہم تو کھیل کود کر رہے تھے، ہنسی مذاق کر رہے تھے، رواجی گلاں پہ کر دیتا. اسی تا جی ہاسے لگے ساں. کی کر دے ساں؟ ہاسے لگے. قل، اے میرے نبی تم فرما دو، اب اللہ وآیاتہ ورسولہ کنتم تستہزئون. اگر جا کے تساں خود حوالہ وکھنا ہے سورہ توبہ آیت نمبر سورہ توبہ ہے اور آیت نمبر 60 تے 65. ہاں جی 65 نمبر آیت جا کے ان دا ترجمہ کر لینا. قل اب اللہ و آیاتہ و رسولہ کنتم تستہزئون. اے میرے نبی فرما جا تانوں مخول واسطے ہور شے کو نہیں لبھی، مذاق واسطے ہور کوئی شے نہیں لبھی. تسی اللہ تے اون دے رسول تے اون دیاں آیتاں نال. میں پھر ان دی تفسیراں ویکھن لگ پیا. انہاں نے گل تاں نبی پاک تے صحابہ دے بارے کیتی سی نا، اوتھے جاندے نے تے اوتھے ڈردے جاندے نے تے اوتھے تے گلاں کیویں دیاں کردے تے کیتیاں تے سرکار نے تے اکثر حضور دیاں گلاں تے عاشق صحابہ لگ پیا کرن تے انہاں نوں پچی نہ برداشت نہ ہوئی تے گلاں کرن لگ پیا. گلاں تے اللہ نبی پاک دے بارے کیتیاں تے گلاں تے صحابہ دے بارے کیتیاں. اللہ فرمایا اب اللہ و آیاتہ، ہیں تسی اللہ تے اون دی آیتاں تے رسول دے بارے ہی مذاق کر دیو، تانوں ہور شے اللہ دے بارے دا مطلب ہے اللہ فرما رہا ہے کہ جڑا میرے نبی دے بارے گل کرے گا مینوں ہی ہے گل، تانوں ہور موضوع کوئی نہیں لبا. ہن مینوں یہ دسو اس دور دے وچ بھی کئی ایمان کھوڑ والے لگے پھردے نے جیڑے ہور کوئی موضوع نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حوالے نال گل لے کے بیٹھ جان گے. آ ویکھ لو گلاں کردے نے نبی پاک نوں غیب دا علم ہے تے او ڈاچی جدوں بیٹھ گئی تے ہار تا ڈاچی دے تھلے سی، ام المومنین دا ہار ڈاچی دے تھلے تے سرکار نے سارا قافلہ ڈک دیتا. سرکار نے سارا قافلہ روک دیتا اور فرمایا ٹھہرو بھائی ہار لبے گا تے پھر اگلا سفر کریں گے. ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دا ہار سفر دے دوران گم ہو گیا. انہوں نے عرض کی تھی یا رسول اللہ میرا ہار ایتھے ڈگ پیا ہے تے ادھر کوچ کرن دا ٹائم ہو گیا، سواریاں بالکل ریڈی. ہار جڑا سی وہ ڈاچی دے تھلے سی، اٹھ دی تے لگ جانا. سرکار فرمایا ٹھہرو بھائی لبو بھائی ہار. صحابہ ہار لبن لگ پے. جدو ہار لبن لگ پے تے پانی سی تھوڑا، پانی تھوڑا سی، وضو تے پین دا مسئلہ پیدا ہو گیا. صحابہ نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کی تھی کہ قبلہ گزارش ہے ام المومنین نے ہار گم ہو گیا انہاں دا، اسی ہن لب دے پھرنے ہیں تے پانی جڑا ہے اگر اساں پی لیا تے وضو جوگا نہیں بچے گا، جے وضو کر لیا تے پین جوگا نہیں بچے گا تے اگے سفر کرنا ہے تے کران گے کی تے مشکل بن گئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ آپ خیمے دے اندر تشریف فرما. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین مومنہ دی ماں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی صاحبزادی آپ بیٹھیاں نے تے سرکار انہاں دی گود وچ نا سر مبارک رکھ کے اپنے حرم دی گود وچ اپنی بیوی زوجہ محترمہ جنہاں نال حضور ساریاں بیویاں نال ود کے پیار کردے سن، انہاں دی گود وچ حضور نے سر مبارک رکھیا تے سرکار سو گئے. حضور آرام کر رہے ہیں. فرمایا لبو بھائی ہار. صحابہ نے حضرت ابو بکر صدیق نے جو کی تھی شکایت، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے جناب آ کے نا تے ام المومنین چونکہ بیٹی بھی سن آ کے انہوں نے آکھیا بھی دھیان کریا کر تو اپنے سامان دا. دھیان نہیں کر دی باپ سن نا بحثیت باپ، پھر تھوڑا جہا ادھروں بھی صحابہ دیاں بھی شکایتاں تے ادھر آ کے تے جسلے آئے اگے حضور آرام فرما رہے ہیں تے غصہ تے ادھروں حج مارن تھوڑی جی
بیٹی نو تے ادھروں دھیان کیوں نہیں کردی سارے قافلے والے نو روک چھڈیا ام المومنین حجاں برداشت بھی کیتی جان تے کوشش کرن بھی حضور اٹھن بھی نہ میں کیا باپ بھی عاشق رسول بیٹی بھی عاشق رسول انہاں سپ وڈا لیا تے آکھیا وے میں حضور دے آرام وچ خلل نہیں آن دینا بیٹی نے حجاں کھا لیاں تے انہوں نے آکھیا وی میں حضور دے آرام وچ خلل نہیں آن دینا حجاں پہ رہیاں نے تے حضور نو ذرا بھی محسوس نہیں ہون دیتا اور آپ نا سنا سنو کے تے باہر چلے گئے تے اونی دیر اللہ فرمایا جبریل تیمم والیاں آیتاں لے جا میرے نبی دے غلاماں نو جا کے کہہ دے کہ تسی وضو دی جگہ تے مٹی نال تیمم کر لو جڑا پانی کولے گئے نو پی لو نیند دے اندر ہی جدو تیمم دی آیتاں نازل ہوئیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ اٹھے فرمایا بلاؤ صحابہ نے صحابہ کرام نے بلایا فرمایا قرآن دی آیتاں لکھو جلدی کرو آیات تیمم والیاں پڑھ کے سنائیاں تے حضرت اسید ابن حدیر رضی اللہ تعالیٰ عنہ کو بیٹھے سن وہ کہنے بلے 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 کوئی پہلی گل نہیں ہے گی اے ابو بکر صدیق دا خاندان ایک وہ پہلی بار نہیں تواڈیاں جڑیاں برکتاں نے او تواڈی خاطر تیمم دی آیتاں نازل ہوئیاں قیامت تک مسلماناں نو فائدہ ہو گیا اور جدو پانی نہ ہوئے یا صرف پین جوگا ہوئے وضو جوگا نہ ہوئے تے پین واسطے رکھ لو تے باقی تیمم کر کے تے اپنا نمازاں پڑھ لو نمازاں ادا ہو جان گیا انہاں کیا پہلی برکت نہیں ان تو علاوہ بھی بڑیاں برکتاں نے یہ بھی تو آڈی برکت ہے مسلمانہ تے برکت ہی برکت ہے اور ڈاچی اٹھائی تلے ہار نکل آیا حکمت تے ایسی پر یہ حکمت عاشقاں نو سمجھ آوے جنہیں جانا ہی پٹھا ہے کیوں جی بڑا چنگا کام کر دیو نا لے تو یہ سیاسی ویکھ لو وہ بیٹھے تھے انہوں نے بس بنا آئی تھی لاہور دے وچ بس چلے گی ٹرین چلائی تھی موٹر ویاں بنائی تھی چلو تے دوجے جڑے مخالف سن انہوں نے کہا جنگلا بس انہوں پیڑا جا نار رکھ کے انہوں ذلیل کر دے رہے سیاسی ہے نا اپنے لوگ انہوں اپنے لوگ چنگا کیتا انہوں اپنے ہون جیڑا کو ہور چنگا کرے گا انہوں دوجے پھاڑ کے پینجا لا دیں گے کیوں اپنے لوگ کو بندہ چنگی کردا ہے تے انہوں مخالف ویکھدا ہے اپوزیشن نے کدی انہوں چنگی نظر نال اپنے حمایت وچ دلائل دیندے نے مخالف پیڑی نظر نال ویندے نے ایتھوں ہی پتہ لگ جاندا اپنا کون ہے تے مخالف کون ہے او جناب لو جی جو پتہ ہوندا ہیں ام المومنین دے اوتے لگ گئی تہمت منافقاں لا دیتی منافقاں تہمت لائی تھی جدوں تہمت لگی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے وچ کئی سادہ صحابہ جڑے سن نا وہ بھی یہی سنن لگ پہ بیٹھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم بڑی پریشانی آئی اس بات دی اور سرکار نے مشورہ لیا صحابہ نو بلا کے ان توجہ نال سننا ذرا توجہ ہے سرکار نے جدو لیا نا مشورہ صحابہ کرام نو بلا کے ہر صحابی نے مشورہ اپنا اپنا تا حضرت علی مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ نے پوچھیا کہ میری بیوی دے بارے تیرا کی خیال ہے انہوں نے عرض کی تھی یا رسول اللہ میں نو تا اتنا پتہ ہے میں تواڈے جسم تے کدی مکھی بہندیا نہیں ویکھی حضور میں تواڈے جسم تے کدی مکھی بہندیا نہیں ویکھی تے جیڑا رب مکھی گندگی تے بھی بہ جاندی ہے نا تے اوتھوں آ کے تواڈے جسم تے بوے اللہ نو منظور ہی نہیں کدی تواڈے جسم تے مکھی بہندیا میں نہیں ویکھی جیڑا رب تواڈے جسم تے مکھی نہیں بہن دیندا تواڈے گھر کسی ایسی بیوی گوارا کرے گا او جیڑی کسے گناہ نال ملوث ہو جاوے حضور ہو سکدا ہی نہیں میں آکھیا حضرت شیر خدا دا نظریہ اور شیر خدا دا نام لین والےاں نوں بھی اللہ کرے سمجھ آ جاوے انہوں نے بھی سمجھ آ جاوے انہوں دا نظریہ سرکار نے ارشاد فرمایا آپ خاموش ہو گئے فرمایا حمیرہ تو اپنے گھر چلی جا ام المومنین حضرت ابو بکر صدیق دے گھر آ گئیاں تے روندیاں رہیاں اللہ دی بارگاہ دے وچ دعاواں جاری نے میرے پروردگار تینوں سارا پتہ ہے حضور خاموش نے فرمایا ہن کی کراں کچھ صحابہ دے نال بات کیتی منافقاں گل کیتی منافقاں نے جناب گل کیتی کہ ویکھو انہاں نوں اپنی بیوی دے بارے بھی پتہ نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم قسم اٹھا کے فرمایا کہ اللہ دی قسم میں اپنی بیوی دے بارے سمجھنا وا ایں دے وچ خیر ہی خیر ہے یہ ساری شرارت منافقاں دی ہے
ہوں دسو جڑا منافق اتوں تک چلا جاوے انہیں نبی پاک نو تکلیف دیتی کہ نہ دیتی؟ دیتی کہ نہ؟ تے انہیں نبی پاک نو کی تکلیف دیتی؟ اللہ فرما دے انہیں سانو ہی اذیت دیتی تے انہاں تے دنیا تے بھی لعنت تے آخرت وچ بھی لعنت تے انہاں دے واسطے ذلیل کرن والا عذاب اثر رکھیا، ذلیل کرن والا عذاب۔ لو جناب اگے ہویا ہے ام المومنین گھر چلیاں گئیاں، حضرت ابوبکر صدیق بھی کدی تشریف لے آن، آ کے بہ جان سرکار دی بارگاہ چ حاضری دین، پھر چلے جان خاموش تے گھر آن تے ویکھن تے ام المومنین ساڈی مومنہ دی ماں رو رہیاں نے۔ سرکار انتظار وچ سن کہ اللہ پاک دی طرفوں جو حکم آیا وہ ہی کران گے۔ لو جناب ایک وقت آ گیا، آیتاں انج لینا لگ گئیاں آیتاں دیاں کہ اے جنہاں لوکاں بکواس کیتی ہے اے جھوٹے نے، میرے نبی اے جھوٹے نے۔ پھر انہاں دی برات تے پاکیزگی دے وچ انج جناب جی لینا لگ گئیاں آیتاں دیاں۔ حضور نے صحابہ نو بلا کے فرمایا لکھو آیتاں، جبریل امین آئے سن آیات اے لکھوا کے گئے نے، اے آیات آ گئیاں نے، وہی آ گئی ہے۔ فرمایا ہن جا کے تہاڈی ماں نو لے آئیے۔ تے جس وقت سرکار حضرت ابوبکر صدیق نو پتہ چل گیا تے جدوں سرکار آئے نا لین واسطے تے باہروں ہی پتہ لگا تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے حمیرہ اٹھ سرکار دا شکریہ ادا کریے۔ ام المومنین بیٹھیاں نے کہندیاں نے ابا جی میں آج سرکار دا شکریہ ادا کرنے واسطے نہیں اٹھنا۔ انہاں کیا کیوں بیٹا یہ گل کیوں کرنی ہے؟ انہاں کیا نہیں آج میں سرکار دا شکریہ ادا نہیں کرنا، آج میں کلن والے دا شکریہ ادا کراں گی جن نے آج میری برات دے اتے قرآن نازل فرمایا ہے۔ ایتھوں تک بھی گل گئی ہے۔ پھر میں سوچا میں کیا بدبخت ادوں بھی ہے گے سن، بدبخت اج بھی ہے گے نے، اور جیڑے کچھ بدبخت جیڑے نبی پاک دی شان دے خلاف بک بک کر دینے، تحریک اتباع رسول انہاں دے بھی خلاف اٹھ کے کھڑی ہوئی ہے، انہاں نو بھی جواب دے کے انہاں دا منہ بند کرے گی۔ کچھ بدبختوں نے وہ جڑے حضور دے صحابہ دے خلاف بول دے نے، تحریک اتباع رسول انہاں دے بھی خلاف ہے اور انہاں نو بھی جواب دے گی انشاءاللہ، صحابہ دی عزت و عظمت دا دفاع کرے گی۔ کچھ بدبخت جڑے مومنہ دیاں ماواں وہ جڑا اپنی ماں دے خلاف بولن لگ آکھے میں مومن ہاں تے بولے ماں دے خلاف، کوئی توک انہیں آکھیا حضرت علی دے خلاف جڑا نکلیاں نا حضرت عائشہ ام المومنین، یہ انہاں غلط کیتا نعوذ باللہ، غلط ہویا۔ میں کہ انہاں قرآن دے حکم دے خلاف ہویا۔ میں کہ ہو کہ میں قرآن دے حکم دے خلاف میرے نال گل ہوئی فون تے، ایک اپنا ہی کوئی پیر پائی سی انہیں گل کروائی، انہیں آکھیا جی بندے نال گل کرو۔ میں کہ ہاں بھائی کی مسئلہ ہے؟ تے کہندا ہے جی وہ قرآن دے حکم دے انہاں نے خلاف کیتا، کنے؟ ام المومنین نے۔ میں کیا مومنہ دی ماں نے؟ آہو۔ تے میں کہ تینوں اور کوئی بندہ نہیں لبا مخول کرنے واسطے، اعتراض کرنے واسطے، مذاق کرنے واسطے؟ کیوں جی بس تیرے کو یہی موضوع ہے؟ پڑھ۔ میں کیا آیت پڑھ ذرا۔ آندا مینوں قرآن نہیں پڑھنا آندا تے میں ترجمہ پڑھ دینا۔ میں آکھیا گل کردا پیا ام المومنین تے تینوں قرآن نہیں پڑھنا آندا، پڑھ قرآن۔ اے چلو لیاؤ میں پڑھنا وا۔ ایک سطر پڑھی تے غلط۔ میں آکھیا ناظرہ تینوں پڑھنا نہیں آندا؟ نہیں انہیں آکھیا تھلے ترجمہ ہے گا میں تینوں ترجمہ کر کے دینا۔ میں آکھیا جیڑے بندے نوں ناظرہ نہیں پڑھنا تو مینوں سیغہ کی دسیں گا، مینوں ترکیب کی دسیں گا، مینوں تفسیری اغراض کی دسیں گا؟ نہیں نہیں مینوں چھڑکو نہ، تسی میرے نال سیدھی گل کرو۔ میں آکھیا سیدھی پیا کرنا ہوں، چل کر ترجمہ۔ انہیں ترجمہ کیتا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، اللہ نے فرمایا اپنے گھروں میں ٹھہری رہو۔ اے نبی دیو بیویو لَسْتُنَّ كَأَحَدٍ مِّنَ النِّسَاءِ، اے جڑیاں عام عورتاں نے تسی انہاں ورگیاں نہیں جے۔ اے نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں نہیں جے۔ قرآن فرما رہا کیوں عام عورتاں ورگیاں نہیں؟ اس واسطے کہ تسی میرے نبی دیاں بیویاں جے۔ قرآن فرماتا ہے لَسْتُنَّ كَأَحَدٍ مِّنَ النِّسَاءِ، سورہ احزاب کٹ کے دیکھو، تم عام عورتوں جیسی نہیں۔ کیوں؟ میرے نبی دی زوجیت میں آ گئی ہیں، جڑے نبی دیاں بیویاں عام عورتاں ورگیاں نہیں۔ اس نبی دے بارے کوئی آکھے ساڈے ورگے نے تے پھر تحریک اتباع رسول اٹھ کے ان دا منہ بنے گی، اوہ جیندیاں بیویاں عام عورتاں ورگیاں نہیں، او نبی تیرے ورگا کنے ہو گیا ہیں؟ تینوں اینی بھی عقل نہیں ہے گی، تسی عام عورتاں ورگیاں نہیں جے۔ وَلَا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرُّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، فرمایا جی میں پہلیاں عورتاں بازاراں دے وچ مٹک مٹک کے چل دیاں نے، تانوں اجازت کیونکہ تسی نبی دیاں بیویاں۔ انہاں کہا جی وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، گھروں میں ٹھہرو۔
تے وہ کیوں نہیں گھر ٹھہریاں؟ نبی پاک دے وصال تو بعد ڈاچی تے بہ کے حضرت علی دے مقابلے جنگ جمل دے وچ کیوں نکلیاں؟ بولو۔ میں آگیا وقرن فی بیوتکن، اے مینوں دس دا مطلب کی ہے؟ انہاں آگیا گھر وچ ٹھہرو۔ میں آگیا باہر نہیں نکل سکدیاں؟ نہیں۔ میں آگیا کسی باپ نو ملن واسطے نہیں جا سکدیاں، بھرا نو ملن واسطے نہیں جا سکدیاں، باہر کسی کام واسطے، دینی کام واسطے، عمرے واسطے، حج واسطے، کسی اور کام واسطے نہیں جا سکدیاں؟ پھر چپ۔ وقرن دا معنی تم ٹھہرو اپنے گھروں میں ٹھہرو۔ ولا تبرجن تبرج الجاہلیت الاولی، اور جاہلیت اولی والی عورتیں جیسے مٹک مٹک کر چلتی تھیں تو انہوں ہمیں ٹرن دی اجازت، ویسے نبی پاک دیاں بیویاں نو اجازت نہیں، تے انہاں دیاں بیٹیاں جیڑیاں اج کل ساڈیاں ماواں بھیناں نے انہاں نو اجازت ہے بازاراں دے وچ مٹک مٹک کے چلن دی۔ تے اے سمجھاونا کنے میں؟ اے سمجھاونا کنے میں؟ وہ تو فرشتیاں آ کے سمجھاونا ہے کہ جنات نے سمجھاونا ہے، کیڑی مخلوق نے سمجھاونا ہے؟ لیکن سانو اس گل دی کوئی فکر نہیں۔ ہاں تحریک اتباع رسول پیغام ضرور دے گی، انشاءاللہ پیغام دے گی کہ جے نبی دیاں بیویاں نو حکم ہے وے کہ تسی اپنے گھراں دے وچ ٹھہرو، بازاراں دے وچ مٹک مٹک کے ٹرن دی اجازت نہیں، تے پھر انہاں دیاں اسلامی بیٹیاں نے جڑیاں او اسی انہاں دے بچے ہیں نا، ساڈیاں ماواں نے، ساڈیاں ماواں نے، تے ساڈیاں جڑیاں تھیاں تے بچیاں نے او انہاں دیاں بیٹیاں نے، بھیناں ساڈیاں جنیاں بھی کلمہ پڑھن والیاں نے انہاں دیاں بیٹیاں، تے بیٹیاں نو ماواں دے نقشے قدم تے چلنا چاہیے۔ ہاں جی میں کیا پھر اے جی قرآن دا حکم ہے، اور میں کیا قرآن دا حکم نبی پاک نو بہتر سمجھ آیا سی کہ تینوں بہتر سمجھ آیا؟ تینوں دا صرف اینا ہی نہ کہ حضرت علی رضی اللہ تعالیٰ دے مقابلے جو آئیاں ہیں، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے مقابلہ ہو گیا، اسی کہنے ہیں مقابلہ ہو گیا، وہ بھیناں بھرا آپس وچ بحث ہی پیندے نے، ہمیشہ چھوٹے نو جڑا ہے نا انہاں نو اجازت نہیں ہوندی بولن دی، نہیں تے بندے پتہ کی آندے نے؟ آندے نے اوئے بھرا تے بھین تیرا لڑ پیا، یا دو بھرا جھگڑ پیا، یا دو بھیناں جھگڑ پیاں، اگوں بچے اپنی ماں دی سپورٹ کرن تے لوگ پہلو انہاں نو پھڑ دے نے تانوں کی حق، وہ آپے انہاں دا وعدہ گھاٹا ہویا جو بھی ہویا وہ آپے نبڑ لین گے، وہ جانن تے انہاں دا کم، تینوں اختیار نہیں ہے گا، ایویں گل۔ لیکن توجہ ہے پھر سنو، جیڑا بندہ حضور دی سنت دی تبلیغ نہیں کردا، آپ بھی داڑھی اس طرح نال منی، ٹھیک ہے، حضور دی سنت دی تبلیغ نہیں کردا، نماز فرض دی تبلیغ نہیں کردا، زکات دا حکم نہیں دسدا، جھوٹ غیبت تو بچن دی تبلیغ نہیں کردا، گناہاں تو فحاشی تو بدکاری تو بے حیائی تو بد نظری تو بد کلامی تو غیبت تو بچن دی تبلیغ نہیں پیا کردا، فلماں ویکھن تو بچن دی تبلیغ نہیں پیا کردا، او بندہ اٹھ کے سیدھا ہی آ کے کسے مخلص مسلمان کول بہ کے اون دے ذہن 'چ گل پاوندا ہے بھی حضرت علی دے مقابلے دے وچ حضرت ام المومنین عائشہ صدیقہ آپ نکلیاں تے آپ نے قرآن دے حکم دی خلاف ورزی کیتی، ماں دا گستاخ ہے کہ نہیں؟ اور اب اللہ و آیاتہ و رسولہ کنتم تستہزئون، اور تسی موضوع بناونا ہے تے تانوں یہی موضوع لبیا، اور موضوع کوئی نہیں ہے گا، ان دی قیامت نو پوچھ ہونی ہے بھی حضرت علی سچے سن کہ حضرت عائشہ سچیاں سن، قیامت نو پوچھ ہونی ہے۔ تے پھر اس موضوع نو چھیڑن والا ہے جڑا، ان دا مطلب ہے ابلیس دا پیروکار ہے جیڑا کہ ایمان والیاں دا ایمان کھونا چاہتا ہے، وہ تے اللہ بھلا کرے اس بندے نے سیدھا مینوں فون ملایا، انہیں آکھیا ذرا اندے نال گل کری، میں چیک کیتا تے وچوں ٹوٹلی ویلا، میں آکھیا میں انہوں کو سیگا پوچھاں گا، ترکیب پوچھاں گا، پھر ویکھاں گا بھی اندہ کوئی لیول ہے اگلی گل کراں گا، انہوں ناظرہ ہی نہیں پڑھنا آیا تے گل کی شروع کیتی ہے، خلاف نکلیاں۔ میں آکھیا یہ آیت نازل ہوئی ہے کدوں ہے مینوں نہیں پتا، میں آکھیا میں دسنا وا 5 ہجری چ آیت نازل ہوئی ہے، توجہ ہے، اے آیت وقرن فی بیوتکن 5 ہجری چ نازل ہوئی ہے تے 6 ہجری چ غزوہ بنو مستلق اور اس تو بعد غزوہ حدیبیہ اور دیگر حضور قرہ پا کے تے امہات مومنین نو نال سفراں تے لے کے جاندے رہنے اپنے نال، تے آئے تے نہ کسے صحابی نے نہیں آکھیا حضور انہاں نو کیوں لے کے جاندے، انہاں دا تو حکم ہے تہاں دلیجوں باہر پیر نہیں رکھنا، سمجھو بات، میں کیا حضور مطلب سمجھے، صحابہ مطلب سمجھے، او سمجھ صحیح ہے کہ جڑی تینوں آ گئی ہے سمجھ او صحیح ہے، پر گل پتہ کی ہے جدو جانا ہی پٹھیاں ہوئے تے کھونا ہی ایمان ہوئے تے اس وقت پھر ایجیاں گلاں اگے رکھ رہا کہ پھر ہور موضوعات نو بندہ نہیں چھیڑ دا، ایسے بدبختاں دے کولوں بچ کے رہنا بڑا ضروری ہے، بچ کے رہنا بڑا ضروری ہے۔ جس وقت تانوں پتہ لگے نا تو مومنہ دی ماں اور تانوں اہل سنت نو مبارک ہوئے، یقین کرو اہل سنت، اور دسو کسی بھی جگہ تے اپنی عقیدے دے بارے کدی تانوں ٹینشن ہوئی ہے کہ اسی ایتھوں نبی پاک دی شان وچ کوئی کمی کوتاہی کر رہے ہیں؟
ہوئی ہے عشق رسول دی گل آتی تو بندے اچھل اچھل کے بجن لگ پہ ہیں وہ ایک پاسے گندی فکر تے ایک پاسے عاشقان رسول دی پاکیزہ فکر قلم چکی تے لکھیا دتا غیب تانوں اللہ اس وچ شک نہ کوئی ہے وَيَكُونَ الرَّسُولُ آیت وچ قرآن ہوئی تم ایتھے اوتھے دوئی جہانی حاضر نبی خدا دائے حاضر ناظر او سنو جانو نالے جانو صاحب کرم ایتھے اوتھے دوئی جہانی میں بھی ہاں غلام تیرا آقا ایتھے اوتھے دوئی جہانی میں بھی ہاں غلام تیرا پکڑو ہاتھ میں عاجز سندہ تھڑکے ناہی کدی قدم اے ہیں بیت عریضہ حضرت عرض غلام مرتضی اے ہیں بیت عریضہ حضرت عرض غلام مرتضی صدا عنایت تو آڈی چاہیے اندر دعا جہانا ہم ایک پاس یہ فکر ہے دسو اندے بیچوں کو بو آئی پیڑی وہ خوشبو ہی آئی ہے نا تے خوشبو آوے تو اسے پتہ لگ جاندہ ہے تے جیتے کھلوتا ہی حضرت عمر دے خلاف گلان کیتی جاوے بھائی جوڑے طے شدہ صحابی نے کوئی حضرت ابو بکر صدیق دے خلاف بولے بھائی کسی نے پوچھو نہیں کیا مطلب دن اس موضوع نے چھیڑیا کیوں اندہ مطلب ہی اندر گاندے کیوں جی اندہ مطلب کی ہے اندر گاندے اسی تے اہل سنت و جماعت اوہ اسی تے پیار بھی حضور دی نسبت نال کرنے تے نفرت بھی اسی حضور دی نسبت نال جڑا حضور دی نسبت نال پیار کردہ ہے اندے نال پیار جڑا حضور دی نسبت دے خلاف ہے اندے کو نفرت کرنے اسی ہاں جی بس سیدھی جی گل ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ حضور دے صحابی نے اور اونا دا حضرت علی مرتضیٰ نال لڑائیاں جنگاں ہوندیاں رہیاں ایویں ہی ہے تے حضرت علی مرتضیٰ کو کسے پوچھا جی بندے ادھروں بھی شہید ہو گیا ادھروں بھی تے دنیا تو چلے گیا تے کی بنیا فرمایا جڑے ادھروں قتل ہو گیا وہ بھی شہید جڑے ادھروں ہو گیا وہ بھی شہید سارے جنتی نے ٹھیک ہو گیا تے ہن رولا نہیں پڑ گیا کیوں بھئی ساڈا اے موضوع نہیں قیامت والے دن جدو پوچھی نہیں ہونی کہ حضرت علی حق تے سن کہ حضرت امیر معاویہ حق تے سن سانو ہونی ہے پوچھ تے سانو اے تا پوچھ ہوئے کہ جے کسے صحابی دے خلاف بولے تے پھر پکڑ ہو جانی کہ نہیں تے پھر جنہوں شرف صحابیت ان دے بارے چپ کر کے ادب دے نال اکھاں چکا چھڑی ہے او نہ کہ مولا تو اپنی نبیڑ تینوں ہور نال کی تو گٹھڑی سنبھال تینوں چور نال کی او تو اپنی نبیڑ اپنی نبڑ دی نہیں پئی بیٹھا سی انہیں کہ زمین بننا آسمان بننا یہ کرام وہ کرام تو دم کراؤن آیا اندر بی بی سوندی سی پہ بردے دے پیچھے انہیں آگیا واہ سبحان اللہ کھڑکی 2 مہینے ہو گیا انہیں ٹوٹی ہو بائی دی نہیں پئی انہیں کو کر دی زمین بدی کھلوتا ہے آسمان بدی کھلوتا ہے آؤندی جاندی شے کوئی نہیں تے منہ لگا سدھا صحابہ کرام دے پڑھنا قرآن نہیں آندا اور اعتراض امہات مومنین کے جڑا ماں نالے ماندہ بھی یار ازواجہ امہاتہم نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماما نے تے ماں دے خلاف کو بولے ان او کی ہے کی پہلو یہ دسو جڑا ماں دے خلاف بولنا لگ پاوے اور پھر سکی ماں ہے نا جڑی جن جمعہ ہے ان دی اگر کوئی خلاف ہوئے نا تے ویسے وہ بھی بڑا بدبخت ہے پر جیڑی ماں قرآن نے فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُ نبی دیاں بیویاں تہاڈیاں ماواں جے انہاں دے خلاف بولے گا تو بدبخت ترین انسان ہے اچھا یہ دسو کہ جڑا صحابہ دے خلاف بولے حضور دی عزت حملہ ہے یا نہیں ایک نبی پاک دے خلاف پہ بول رہا ہے نبی پاک دی عزت حملہ ہویا تے جن نے نبی پاک دی عزت حملہ کیتا ناموس عزت نو کہندے نے ناموس رسالت حضور دی عزت ناموس عزت نو کہندے نے ناموس رسالت نبی پاک کی عزت حضور دی عزت دا دفاع کرنا ہر ایمان والے دا او بوئے اگے کتا چوکیدار بننا ہوئے بوئے اگے مالکاں کتا بننا ہوئے تے مالک انہوں ٹکر بھی پاؤن ہے تے چور آوے تے پاؤن کے ہی نا ہے تو ٹھوڑیاں دے لے کے کتا کٹیچن دے لے کے نہیں بھئی جدوں مطلب ایک کام آیا تے تو انہوں پین جو گا نہیں تے کو پاؤنکتا صحیح تاکہ مالکاں نو
خبر ہوے بھی آ بھی لگا ہے ساڈا ہے اور کچھ بولتا صحیح بوئے کہ چوکیدار ہے چوکیدار رکھیا ہے مولانا روم نے لکھیا نا چوکیدار والی گل انہیں آ گیا بھی چوکیدار رکھیا قافلے والے نے سارا تے وہ سارے رکھ کے پیسے پا کے چوکیدار رکھ لیا تے وہ نا ڈاکو پی گیا ستے سن قافلے والے جدو پی ڈاکو تے وہ بھی ستا آ انہوں بھی انہیں پھڑ کے بن دیتا بن کے چپ کر کے قافلہ اٹھا بولیا تو پھر مار دیاں گے تین وہ چپ کر رہا قافلہ لٹ کے سارے چلے گئے جدو بندے اٹھے نا تے وہ بھی اٹھیا تے اٹھ کے پجا جناب تلوار کتھے لے کے ادھر ہوا چ مار ادھر مار نیزا پھڑو انہیں کی ہوئی انہیں آ چور پیسہ رات وہ بندیاں ویکھیا سامان لٹیا گیا انہیں پھڑ کے انہوں بالیا انہیں تین پیسے کہڑی گل دے دیں انہیں آخیا اصل جو اس ویلے نہ انہیں مینوں آخیا سی بولی نہ انہیں آخیا تو تینوں پیسے تو اس گل دے دینے بھی توں بولتا پویں ہیں تو میں آخیا یہاں تو وہی چنگا رہ گیا نا جڑا بعد اٹھ کے انہیں بوبو تر دیتی وہ چلو بے فائدہ ہی صحیح پر کوئی تو بوبو تری نہ انہیں تے جڑے بولے کس کے ہی نہ ڈاکو تے چور آوے تے اتنے کتے دا کم میں مالکاں دے بوئے تے بہ کے کھاندا ہے تے پھر ان دا کم میں بولے بھی ہاں جی نہیں تے مالک کچڑا بھی پا دیں آدھے نے مارو انہوں اس بغیر تنوں روٹیاں کھا کے انہیں حرام کر چھڑیاں نے بولنا بندا ہے کہ نہیں تحریک اتباع رسول اس واسطے بنائی ہے کہ اگر خدا نہ خواستہ کسی گستاخ نے گستاخی دی کوشش کی تھی تے تحریک اپنا فرض ادا کرے گی انشاءاللہ العزیز پیغام ساڈا ورلڈ تک جائے گا جتھوں تک نکلنا پیار نکلاں گے انشاءاللہ انشاءاللہ اور سمجھو اور کسی سٹیج تے بھی کسی نے جنہیں نبی پاک دی شان وچ گستاخی کی تھی وہ بھی گستاخ تحریک اتباع رسولوں دے خلاف بھی بولے گی اور جیڑا صحابہ دی شان وچ خلاف ورزی کردا ہے وہ نبی پاک دی عزت تے حملہ ہے یا نہیں اور لوگ تا کسی دے چوکیدار نو کوئی بندہ کسی دے نوکر نو ڈنگراں نو پٹھے پاؤن والا رکھیا ہوئے تے انہوں باہروں کو بندہ کے تھپڑ مار جائے چوری ٹینشن بڑھا جاندے نہیں انہوں نہیں سو ماریا ایویں گل ہے آندے نہیں تھپڑ انہوں نہیں ماریا انہیں سانوں ماریا ہے ہاں جی تے جڑا صحابہ حضور دے محبوب غلام اللہ فرمایا میرے صحابہ محبوب دے صحابہ نبی پاک فرمایا کہ اللہ پاک نے ازل دے وچ انہاں دے پاکیزہ دل ویکھے تے انہاں نوں میرے نال لا پاکیزہ ہستیاں مال جان اولاد ہر شے قربان کر چھڑی جیڑا انہاں نوں پونکے گا نبی پاک دی عزت تے حملہ ہے کہ نہیں دفاع کرنا بندا ہے کہ نہیں اور ماواں دے خلاف کو بکواس کرے دفاع کرنا بندا ہے کہ نہیں اے حضور دی عزت تے حملہ ہے کہ نہیں اور جڑا حضور دی آل نو پونکے بکواس کرے آل رسول دے خلاف بولے حضرت امام حسن رضی اللہ تعالیٰ دے خلاف بولے امام حسین رضی اللہ تعالیٰ دے خلاف بولے اور بیٹھے ہوں دی گل جو سمیل آوے بدبو آوے اور فتنہ پرور ہے کہ نہیں فرقہ بازی دا مرتکب ہے کہ نہیں گستاخ حضور دی عزت تے حملہ ور ہے کہ نہیں حضور دے گھر والے جو پہ گیا عزت حملہ ہے تحریک اتباع رسولوں دے بھی خلاف بولے گی جڑا اللہ دے ولیاں نو پونکے گا انہاں دے خلاف بولے گا حضور دے کسے غلام دے خلاف بولے گا تحریک اتباع رسول اودوں بھی اپنا خدمت کرے گی اور اپنا فریضہ ادا کرے گی اور حضور دیاں نسبتاں دے کو خلاف بولے کیوں جی یار اودوں دکھ ہویا نا مینوں اس وقت دکھ ہویا اللہ اکبر دکھ اس وقت ہویا کس چیز ہے اچھا اس وقت دکھ ہویا جناب کہ جس وقت ہن تک ہی تبلیغ ہوندی رہی ہے کہ حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ سیدہ کائنات دے مزار تو گنبد ٹھا دیتا گیا اور صحابہ دے مزارات تو گنبد ٹھا دیتے گئے کیوں انہاں کہا گنبد نہیں ہونے چاہیے اچھا مدینہ پاک دے وچ کعب ابن اشرف یہودی جنہوں حضور نے خود کہہ کے قتل کرایا میرا گستاخ ہے کون انہوں قتل کرے گا اور ایک صحابی نے جا کے انہوں قتل کر دیتا کعب بن اشرف یہودی دا قلعہ انہوں رکھ کے اوتے باہر لکھ دیتا گیا کہ اے چونکہ باقیات وچوں ہیں تے ان دی حفاظت ضروری ہے قلعے دی حفاظت ہو رہی ہاں تے اس تو بعد پھر ہون تے اخیری ہو گئی ہون تے اخیری ہو گئی نا ہون تے لیا کے تو نشانات جڑے کنجراں دے ہتھاں دے نے وہ لا کے بھی محفوظ ہونے شروع ہو گیا ہے ہوں میں سوچتا ہاں پیا بھی وہ جنہوں نے یہ نظر آتا ہے نہیں جی دین اتوں نکلیا ہے ہوں کدھر جان گیا اچھا وہ جڑے اتنے بولتے سن لال رومالاں والے وہ انہوں کا بھی گلا کٹ دیتا وہ بھی بولن جو نہیں وہ بھی چپ نے ہوں خاموش نے ہوں حضور دیاں نسبتاں دے اوتے نسبتاں تے حملہ
قبراں مسمار کر دیتیاں گئیاں، یہ نسبتاں نہیں، نسبتاں دے اوتے حملہ ہے جڑا، یہ بھی حضور دی عزت تے حملہ نہیں ہے گا۔ اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عزت تے کسے حوالے نال بھی کوئی حملہ کرے گا، وہ ساڈی دعا ہے کسے نو حملہ کرن دی توفیق ہی نہ ہو۔ اسی نہیں چاہتے کوئی حملہ کرے۔ وہ جڑی میں شروع تے سوچ دسی ہے نا کہ میرے تا ذہن وچ یہ بات نہیں سی آندی کہ کوئی گستاخی کرے گا بھی، ایسا بدبخت بھی کوئی دنیا تے ہے جڑا نبی پاک دی شان وچ گستاخی کرے، صحابہ دی شان وچ۔ میں ایک عرصہ تک سوچدا رہا کہ امہات مومنین دی شان وچ بھی گستاخی کرنے والا کوئی بدبخت ہے گا، لیکن جدو سامنے آئے تو پھر پتہ لگا کہ اے ابلیس دی ذریت اجے ہے اور یہ قیامت تک رہنی ہے، یہ بھی رہنے نے تے عاشق بھی رہنے نے۔ تحریک اتباع رسول اسے واسطے ہی بنائی گئی ہے کہ یہ اپنا فریضہ ادا کرے گی۔ تیار جے؟ وما علیہ الا البلاغ۔